بچہ سلامت میری ذات کرم اس ذات کرم جس پیدے بس بس کرم سائیں دے کرم جو وہ کی کراں ہاں جی میں 3 بچی ہیں جی تے 2 بچے ہیں پہ چھوٹے بچیاں ہی چھوٹیاں وڈی کانے لا دیتی ہے ویسے نہ جو سریاں ان دے مریض 24 گھنٹے سے کوٹ ٹیکے گولی دا مریض ساہ چڑھتا ہے ٹوٹتا تو ساہ چڑھتا ہے اللہ تینوں سکھ دے بھی کماون والا نہیں آپ کماندا میں کچھ نہیں کردا با گھرے وجہ رہیندا سر کٹ بس یہ جو یہ منگن پنی بس جی ساڑے نہ کوئی تعاون کر دیں غریب آدمی کوئی کاروبار نہیں کئی گل نہیں کوئی زمین نہیں کئی گل نہیں بس 3,000 روپیہ 3,000 روپیہ بابا دے بہت بہت تین سکھاں چ رکھے بچیاں سلامت ہو کسی شے دی تھو نہ ہوئی اللہ تینوں بہت دے بہت اللہ تینوں بہت دے اور کسی شے دی تھو نہ ہوئی بلو بچیاں سلامت ہو بلو غریباں دی سنبھال کر دیو اللہ تینوں بہت دے غریباں دی ہمدردی کر دیو اللہ تینوں بہت دے بہت اللہ تینوں اتنا دے جو تھوڑی نہ بابا موڑی یہ جو ٹیکا گولی کی کرا وہ ٹیکے گولی تے لیسا یہ ٹیکا گولی چلیا کر موڑی دن کوئی اور کے بچیاں نو کھویسا کو بچیاں نو کھویسا کو ٹیکا گولی کرے یہ چلدا پیا یہ ایس اے وی ایس جی جی من ایس وی ایس جی 3,000 روپیہ جی غریب نو دتا نہیں اللہ نے ایس وی ایس مینوں انہاں 3,000 روپیہ پہنچایا بچیاں میرے بچے چھوٹے غریب دی سنبھال کیتی ہے بہت دے اللہ انو بہت دے بہت